پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 23 فروری 1991 جد مقبوضہ جموں کشمیر دے دو گراواں کنن اور پوشپورہ وچ سفاق بھارتی فوجیاں سن تقریباً 100 خواتین دی اجتماعی آبروریزی کیتی اسی۔ کنن پوشپورہ اجتماعی آبروریزی دی یاداں کشمیری عوام دے ذہناں وچ اج بھی اسی طرح تازہ ہیں۔ 33 سال گزرن کے باوجود کنن پوشپورہ اجتماعی آبروریزی دے متاثرین انصاف تے اس وقت تک محروم ہیں۔ اس اجتماعی آبروریزی دے متاثرین کو ادارہ جاتی سطح دے اُتے لگاتار انصاف تے محروم رکھا جا رہا ہے۔ کنن پوشپورہ اجتماعی آبروریزی ڈراونے جرم وچ ملوث بھارتی فوجی اج بھی دن دناتے پھر رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ استثناء دا کلچر جس تھی بھارتی فوجی فائدہ چاہ رہے ہیں، کنن پوشپورہ جیسے سانحات کی جیتی جاگدی مثال ہے۔ کنن پوشپورہ اجتماعی آبروریزی انسانی تاریخ کے سیاہ ترین واقعات وچوں ایک ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ خواتین دی آبروریزی کو ریاستی دہشت گردی دے آلہ دے طور دے اُتے استعمال کر رہا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ آبروریزی کو جنگی ہتھیار دے طور دے اُتے استعمال کر رہا ہے۔ بھارتی فوجی کشمیری عوام کو سزا دینے اور انہاں دی تذلیل کرنے دے واسطے اجتماعی آبروریزی کو فوجی حربے دے طور دے اُتے استعمال کر رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ 1990 تھی اج تک خواتین دی اجتماعی آبروریزی، ناروا سلوک اور چھیڑ چھاڑ دے 11,263 واقعات رپورٹ ہوئے ہیں۔ کنن پوشپورہ اجتماعی آبروریزی دا واقعہ مقبوضہ جموں کشمیر وچ سفاق بھارتی فوجیاں دے جنگی جرائم دا منہ بولدا ثبوت ہے۔ مجرمہ کو انصاف تے کٹہرے وچ آننے دے واسطے کنن پوشپورہ اجتماعی آبروریزی کیس کو دوبارہ کھولنے دے واسطے مودی دے اُتے دباؤ پایا جانا چاہیے۔ کشمیری عوام دے خلاف ڈراونے جرائم دے مرتکب بھارت کو انصاف تے کٹہرے وچ کھڑا کیتا جانا چاہیے تاکہ انصاف تے تقاضے پورے ہو سکن۔ کنن پوشپورہ دا المناک سانحہ بھارتی حکام دی طرف تے کشمیری خواتین کو جدوجہد آزادی کے دور رکھنے دے واسطے ایک سوچی سمجھی سازش سی۔ بلا شبہ کنن پوشپورہ دا ہولناک واقعہ نام نہاد بھارتی جمہوریت دے چہرے دے اُتے ایک بدنما داغ ہے جس کو کسی بھی صورت وچ دھویا نہیں جا سکدا۔